السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرتے کہ خیریت نہ دوستوں بھی الحمدللہ ٹھیک ہیں۔ میں تیرا بھرا محمد یعقوب قبول تیرا چینل قبول ولاگ ڈی جی کے دن آدھا تمہاں دے دے پیو اساں کوئی ولاگ نہیں بنا سکتے پہ یار، اساں اپنا جرنا اپنی مصروفیات تھوڑے جہاں کمے چ آ گیا ہیں تے تھوڑے جہاں میں مصروف رہ گیا ہیں تے اساں بھیرا میں کو اساں کہ چلو بٹ گپ لا گندوں کوئی ماحول نہ کوئی کا گندوں کنکاں کپیاں پین تے اساں اگے ایک ویڈیو بنائی کہ اساں آکھیا بھی یہ کنکاں جرنا اپنا فصلاں تیار ہیں تے ہن کچھ کٹیاں پین تے کچھ کٹیاں پین تے کتیں تریسلاں لگیاں پین الحمدللہ تے اساں مزید اساں آکھے بھرا میں کو جرنا تھوڑا جائیں تے علاقے دا سیر دکھا گنوں اپنے علاقے کو تھوڑا جائیں مقصد ہے بٹ گھاپی لا گنسوں بھراویں نال تے حال والی کر گنسوں اساں ٹائم چلدے ہیں تو کو دکھنا ہے اپنا علاقہ تے فصلاں کٹیاں تریسلاں لگیاں پین تریسلاں بھی دکھنا ہے۔ ساری ایک ریکویسٹ ہوندی ہے سب کے پہلے کہ سارے چینل کو سبسکرائب کرنے، لائک کرنے اور شیئر بھی کرنے اور نال گھنٹی والا ایک بٹن کھڑا ہوندے وہ بھی دبا چھڑیا کرو تے آل گھنٹے آویں تاکہ تو چرنا جتنا بھی اسے ویڈیو اپلوڈ تھی وین وہ تو آویں تے رانے اسے ویڈیو دے کٹھے چلدے ہیں تو کوئی علاقہ دکھنے سیدا علاقہ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور اتھاں بہت ہی اچھا کنکاں تھیندیاں نے اور فصلاں بہت اچھا تھیندیاں نے تے اساں علاقے دے وچ تھوڑا جہاں بھراواں کو اساں کے دیدار کرا گنوں ساڈا کوئی خاص موضوع کوئی نہ ہے ماہ رمضان دا اج تیجا روزہ ہے اساں روزے بھی نہ رکھدے پئے انشاءاللہ دعا کرو کہ اللہ تعالیٰ سکوں توفیق دے کہ اساں بقیہ روزے بھی رکھ گنوں تے انشاءاللہ روزے رکھسوں بھی صحیح امید کروں کہ ساڈا علاقہ بہت اچھا لگا ہوسی پیارے ویور تساں دیکھ بھی ہوسی ساڈا علاقہ ہے تے ماشاءاللہ خوبصورت علاقہ ہے اساں انشاءاللہ تو مزید بھی اچھے ولاگ بنا کے دکھسوں اور چنگی ویڈیو بھی گھن کے اسوں سارے کوئی مقصد خاص ٹاپک فی الحال نہیں بنتے پے کیونکہ میرا آڑا دا کم ہوندے سسٹم جو گندم دا ہوندے اساں جو گندم دا کام کرنے آئے تے ہن میں آئے ہیں تے اساں کہ چلو کوئی اچھا خاصا ولاگ تے نہیں بنیا چلو اساں پیارے ویورنگ نے دعا سلامی کر گنسوں تے معذرت کرسوں کہ ساری ویڈیو نہیں چل جاتے اپلوڈ نہیں تھیندیاں پیاں تے اساں انشاءاللہ مزید اپلوڈ بھی کرسوں ویڈیو تے سارے علاقے دی اکثرا دے دے پئے سامنے تریسا لگی ہوئی ہے تے اتھاں لوگ مقصد مزدوری کرنے پہ اتھاں مقصد کہ رڑھی کٹیج بھی گئے کچھ فصلاں کھڑیاں بھی ہیں تے اساں اختتام جو ہوتے ہیں اساں اپنے پیارے دوست ہیں تے پیارے ویوریں کنے جتنا بھی یوٹیوب پہ سارے چینل کو دیکھاں سارے کنے اجازت مانگسوں انشاءاللہ اگلی ویڈیو اچھی کنے اچھی گھن کے ہوسوں اور یہ اختتام جو ہوتے ہیں اساں اپنے پیارے ویوریں کنے اجازت مانگتے ہیں انشاءاللہ اللہ حافظ اللہ نگہبان۔